یا اللہ یا رحمان یا رحیم یا ارحم الراحمین۔ یا اللہ تو رحم فرما، کرم فرما، احسان فرما۔ اے اللہ رات دا آخری حصہ ہے، اے اللہ اسا سارے آمن والے جتے لوگ ان سارے دے خیرہ گناہ معاف فرما۔ اے اللہ ای محفل کو اپنی دربار منظور و مقبول فرما۔ اے اللہ جو کوتاہیاں ہوئیں اے اللہ اپنے رحمت دے صدقے معاف فرما۔ اے اللہ اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی پوری امت حال دے رحم فرما۔ اے اللہ اسا سارے کو بخش، سارے اماں بابے کو بخش، سارے پیر استادے کو بخش۔ اے اللہ سارے بیوی بچے خاندان کنبے قبیلے کو بخش۔ اے اللہ اسا سارے کو اپنا بڑا اپنے کمہ میں چلا، اپنی محبت و معرفت عطا فرما، اپنا عشق اپنی رضا نصیب فرما، اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی محبت اتباع تابعداری نصیب فرما۔ آپ دے پیارے صحابہ دے نقش قدم دے چلا، اپنے نیک صالحین مقربین دے غلام دے خادم بڑھا، علت قلت مرض مصیبت پریشانی تو بچا۔ اے اللہ تمام بیمارے کو شفاء کاملہ عاجلہ عطا فرما، تمام مقروض دے قرض دور فرما، تمام بے اولادہ کو نیک صالح اولاد عطا فرما۔ اے اللہ جنہیں دیتے انہیں کو آپڑا اور والدین دا فرما بردار بڑھا۔ اے اللہ قرآن دا قاری عالم با عمل بڑھا، دین دا دائی بڑھا، شدائی بڑھا، مجاہد بڑھا، غازی بڑھا۔ اے اللہ مال اولاد دے فتنے تو بچا، اے اللہ مال اولاد دے فتنے تو بچا۔ اے اللہ عمل والے تمام مصیبتوں کے نے، تمام پریشانوں کے نے، تمام مسلمانوں کو محفوظ فرما۔ اے اللہ قبر دی وحشت تو بچا، قبر دے عذاب تو بچا۔ اے اللہ منکر نکیر سوال و جواب آسان فرما۔ اے اللہ میدان حشر دی دھوپ دے تہ تو بچا۔ اے اللہ آپ صلی اللہ علیہ وسلم دے ہتھ حوض کوثر نصیب فرما۔ آپ صلی اللہ علیہ وسلم دی شفاعت نال اے اللہ سسانے کو بغیر حساب و کتاب جنت الفردوس عطا فرما۔ اے اللہ زندہ رکھ، اسلام دے رکھ، اے اللہ خاتمہ ایمان دے فرما۔ اے اللہ تمام دینی مدارس مساجد خانقاہ اے اللہ سب دی حفاظت فرما۔ اے اللہ سارے تمام علماء طلباء دی حفاظت فرما۔ اے اللہ سارے اکابرین دی حفاظت فرما۔ اے اللہ جو دنیا تو رخصت ہو گئے سب دے قبروں کو باغ و بہار بڑھا، جتنے لوگ دنیا تو رخصت تھے گئے سب دے قبروں کو باغ و بہار بڑھا، سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اے اللہ تو زندہ رکھ، اسلام دے رکھ، اے اللہ خاتمہ ایمان دے فرما۔ انت المستعان وعلیک البلاغ ولا حول ولا قوة الا باللہ، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔